بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ ناتانال حضور دے جوڑ اپنا، ناتانال حضور دے جوڑ اپنا، جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، دل دی کیاری وچ لا بوٹا توحید والا، جنوں قبر دے وچ بھی کوئی بٹدا نہیں، تے جتھے پڑھیا قرآن جاوے، تے جتھے پڑھیا قرآن جاوے، ڈاکو اس مکان نو لٹدا نہیں، کلی دا پاویں یارو ککھ نہ روے، ساتھوں در کریم دا چھٹدا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ، شہنشاہ دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، کائنات دے بادشاہ دا، شہنشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سبنوں اس پرفتن دور اندر اللہ نے اپنے گھر بلایا اور ان دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا آنا، بیٹھنا، سننا، سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، بچپن تو ایک نام اسی سنتے آ رہے ہیں حکیم لقمان دا۔ حکیم لقمان کون سن؟ اللہ پاک نے انہاں دے نام دی ایک سورت قرآن پاک دے اندر آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل فرمائی ہے۔ حضرات، حکیم لقمان حکیم سن،
انہاں تے کوئی وحی نہیں آئی، اللہ پاک نے انہاں نو علم اور حکمت عطا فرما دیتی ہے۔ اے روایات دے اندر آندا ہے عرب دی زمین تے حضرت حکیم لقمان پیدا ہوئے نے، اور حضرت ایوب علیہ السلام انہاں دے بھانجے سن اور خالہ زاد بھائی سن، اور حضرت حکیم لقمان اللہ پاک نے نا انہاں نو بڑی دنائی اور حکمت عطا فرمائی سی، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلا جتنے نبی دنیا تے آئے نے اللہ پاک نے سب نو کتاباں وحی عطا فرمائی ہے، کسے نو صحیفے کسے نو کتاباں۔ حکیم لقمان اللہ پاک دی عبادت کرنے والے سن، اللہ پاک نے انہاں نو علم اور حکمت دیاں، اور اللہ پاک نے فہم ذہانت عطا فرما دیتا۔ اللہ پاک دی عبادت کرنے والے سن، انہاں نے اپنی زندگی دے ایام گزار کے آخری ویلہ اپنے بیٹے نو سامنے بٹھا کے چند نصیحتاں کیتیاں نے۔ اللہ پاک نو او نصیحتاں انیاں پسند آئیاں نے، اللہ نے قرآن بنا کے نبی پاک دے سینے تے نازل فرما دیتا ہے۔ حضرات کامیاب اگر اولاد دے اوپر ماں باپ دا حق ہے، ماں باپ دے اوپر بھی اولاد دے کچھ حقوق نے، جس طرح والدین دی عزت احترام، انہاں دی قدر، انہاں دی تقیر، انہاں دی عزت کرنا ساڈے تے فرض ہے، اسی طرح اولاد دے بھی کچھ حقوق نے۔ حقوق یہ نے کہ جدو بچہ پیدا ہو جائے انہوں سب تو پہلا کائنات دے بادشاہ دا تعارف کروایا جائے، جس طرح حضرت حکیم لقمان نے اپنے بیٹے نو نصیحتاں دے اندر سب تو پہلی جو نصیحت فرمائی ہے اور کی ہے، فرمایا بیٹا کٹ جانا مر جانا غلاماں دے پہاڑ لگا دینا، لیکن کائنات دے بادشاہ نال شہنشاہ نال پوری زندگی دے اندر شرک نہیں کرنا۔ فرمایا بابا اس شرک کنوں کیا جاندہ ہے؟ حضرت حکیم لقمان اپنے منہ دے اندروں الفاظ جاری کر رہے نے، ادھروں جبریل قرآن لکھ رہے ہیں۔ اللہ پاک نے قرآن بنا دیتا ایسے پیارے الفاظاں دے اندر، اپنے بیٹے دی انہاں نصیحت کردیا ہویا تربیت کی دیئے۔ توجہ کرنا ذرا، میں چند باتاں تو صحباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو سارے انو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت دے نال ہمہ گوش ہو کے انہاں باتاں نو سماعت فرمانا اور اللہ دے قرآن والغور کر دے جانا۔ عزیزان من میرے مسلمان میرا اس بات والغور کرنا، توجہ کرنا۔ نبی پاک علیہ السلام ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دا نام آ جاوے پیار نال ادب نال محبت دے تقاضے اندر رہ کے میرے ابیرا درود پڑھنا کملی والے آقا تے ذرا محبت نال پڑھ لو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ میرے ابیرا اے رب دا قرآن میرے پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے نازل ہویا۔ او لوگو اللہ دے قرآن دیاں بولیاں
حضرت حکیم لقمان اپنے بیٹے نو جو تربیت دے رہے نے، جو نصیحت کر رہے نے، اللہ نے قرآن کیوں بنایا وے؟ قیامت دیاں دیواراں تک ہاں میرے ابیرا جتھے نبیاں دا ذکر ہوئے گا، جتھے اولیاء الرحمان دا ذکر ہوئے گا، جتھے میرے پیغمبر دے جانی سارام دا ذکر ہوئے گا، جتھے نبی پاک دا ذکر ہوئے گا، اوتھے حکیم لقمان دا ذکر ہوئے گا۔ میرے ابیرا اولاد دی تربیت اسی بھی کرنے آ۔ آج کائنات دے اندر بڑے ایسے لوگ نے جڑے اولاد دی تربیت کر دے نے۔ میرے ابیرا سب دا انداز الگ ہے، سب دی گفتگو الگ ہے۔ میرے ابیرا کیسی تربیت اپنی اولاد دی کر رہے نے؟ حضرت لقمان تربیت کر دے جا رہے نے تے میرے مالک قرآن بنام دے جا رہے نے۔ میرے ابیرا توجہ کرنا، الفاظ پہلے کی نے اپنے بیٹے نو مخاطب فرمایا، آکھیا وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ۔ میرے ابیرا فرمایا وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ۔ میرے ابیرا بیٹا سامنے بیٹھا وے تے باپ اپنے پتر دی تربیت کر رہا وے، آکھیا یا بنیا، اے میرے بیٹے لا تشرک باللہ، اللہ دے نال شرک نہیں کرنا۔ میرے ابیرا تیرے جسم دا ایک ایک ادا کٹ دیتا جاوے، تینوں مار دیتا جاوے، تینوں شہید کر دیتا جاوے، میرے ابیرا کٹ جانا میں، لیکن اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ میرے ابیرا رب دا قرآن بولیا، پہلا پارا سورت البقرہ، کل قیامت دا دن ہوئے گا جدوں میرے مالک تے بادشاہ دی عدالت لگ جاوے گی تے میرے اللہ اس ویلے کہن گے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُمْ۔ میرے ابیرا رب رحمان کہیں گے، اوے دنیا دے اندر میرے سامنے میرا شریک کھڑا کرنے والے ہو، غیر اللہ دی عبادت کرنے والے ہو، وَادْعُوا شُهَدَاءَكُمْ، بلاؤ انہوں جنہوں میرے سامنے کھڑا کر دے رہے ہو۔ میرے ابیرا جدوں اللہ اے آواز دین گے نا، فرمایا بلاؤ اونا ظالمانو جنہوں میرے مقابلے دے اندر کھڑا کر دیتا رے۔ میرے ابیرا تے اللہ پاک جاہو جلال دے اندر ہوونگے، اللہ غصے اندر ہوونگے، اجر دنیا کائنات دے اندر میرے ابیرا اللہ تو علاوہ غیر اللہ نو پکارن والے کلمہ پڑھیا نبی پاک دا، لا الہ الا اللہ، اللہ ایک اللہ، تیرا کوئی الہ نہیں الا اللہ، اللہ تو کلام ہے، بادشاہ بھی کلام ہے، مشکل کشا تے حاجت روا بھی کلام ہے۔ میرے ابیرا گل لمبی نہ ہو جاوے، حضرت لقمان بیٹے نو تربیت دے رہے نے۔ میرے ابیرا تے بیٹا کو بولے آندا بابا جی تو ساکھیا شرک نہیں کرنا، کٹ جامی مر جامی، شرک نہیں کرنا، ابو شرک کنوں کیا جاندا وے؟ حضرت حکیم فرماندے نے، فرمایا ان الشرک لظلم عظیم، فرمایا بیٹا شرک بہت بڑا ظلم عظیم ہے، اللہ دے نال شریک کسے نو ٹھہرانا۔ میرے ابیرا دی ہجے بھی سمجھ نہیں آئی، اللہ دی قرآن دا تیسرا مقام سنے آرے، فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔
لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اثما عظیما۔ فرمایا اللہ پاک دے سامنے جننے مردی انسان گناہ کر لوے، میرے امیرہ اگر تیرے گناہ میرے پیغمبر فرماندے نے زمین تے آسمان دا خلا بھی پار دے من، لیکن انہاں دے اندر شرک نہیں، اللہ معاف کر دے گا۔ تے جیڑا بندہ مشرک میرے امیرہ اللہ تو علاوہ غیر اللہ نو سجدے کرنے والا، مالک کائنات بولے نے اللہ دے قرآن دیاں بولیاں، فرمایا دون ذالک لمن یشاء ومن یشرک باللہ، فرمایا شرک کرنے والے بدبخت نو اللہ معاف نہیں کرے گا، صغیرہ تے کبیرہ گناہ معاف ہونگے لیکن مشرک بندے دی معافی کوئی نہیں۔ میرے ابیرہ حضرت نوح علیہ السلام نا انج کھڑے نے جدوں سوار ہوئے نا کشتی دے اوپر، حضرت نبی نوح کھڑے نے انج آسمان وال چہرے نو اٹھایا، آکھیا اللہ سہنیا اللہ مینوں تیرے ہائیاں مل گئیاں نے، اے جڑے سیلاب تے پانی دے اندر جڑا طوفان آیا وے اے دے اندر میں تے بیٹھ گیا ماں، آ کائنات دیا بادشاہ او میرا بیٹا کھڑا وے، میرے ابیرہ اللہ میرے پتر نو میں بچا لے، میرے ابیرہ تے مالک کائنات نے قرآن نازل فرمایا، آکھیا جبریل جبریل لبیک یا رب جلیل کی حکم ہے، فرمایا قرآن لے جا میرے نبی دے سینے تے لے جاؤ، اللہ دے قرآن دیاں بولیاں فرمایا، اللہ سونے آمدے نے فرمایا قال یا نوح قال یا نوح انہو لیس من اہلک، فرمایا میرے پیارے نو ایدی سفارش نہ کرو اپنے بیٹے دی، اے تو اڈا بیٹا نہیں تو اڈی اہل بھی چوئی کوئی نہیں، اے تے ظالم تو اڈا بھی نا فرمان ہے، اے دنیا تے بھی ظالم ہے، دنیا کائنات دے اندر بھی ظالم ہے، کل قیامت والے دن اللہ انہوں اپنے دربار دے اندر کھڑا کرنگے، کوئی گناہ نہیں حضرت نوح دے بیٹے دا، میرے ابیرہ لیکن اللہ دے نال شریک ٹھہرایا، اللہ پاک نے دنیا تے ذلیل و رسوا کر کے رکھ دیتا ہے، اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا انما المشرکون نجس، فرمایا دنیا دے اندر مشرک بے ایمان جانوراں نالوں بھی بدتر، مشرک بندہ پلیت، میرے ابیراج لوگ کہندے نے حضرت جی اے توحید والا مسئلہ سمجھ نہیں آوندا، ہر جگہ تے توحید توحید ہی کر دے رہندے ہو، مشکل کشا اللہ وے حاجت روا اللہ اے پیغام دیندے رہندے ہو، میرے ابیرا اے مسئلہ عام نے، صفا پہاڑی تے میرے مرشد پاک چڑھے نے، آقا فرماندے نے فرمایا آؤن والے مکے دے سردار بھی کھڑے نے، میرے ابیرا میرے پیغمبر فرماندے نے فرمایا قولو لا الہ الا اللہ تفلحو، میرے ابیرا اے مسئلہ عام ہوندہ، میرے پیغمبر علیہ السلام نو کیوں چاچا اٹھ کے آندہ تب اللہ کا یا محمد استغفر اللہ، نعوذ باللہ تیرے ہاتھ ٹوٹ جامن نعوذ باللہ، میرے ابیرا اے مسئلہ عام نہیں، حضرات میرے پیغمبر تے توحید دی خاطر گندیاں اوجریاں سٹھیاں گئیاں، میرے آقا دے اوپر میرے نبی تے ظلم ہوئے نے، اللہ دی وحدانیت دی خاطر 3 سال شیب ابی طالب دے اندر میرے نبی نے زندگی گزاری ہے، کوئی ذاتیات نہیں، اللہ دی وحدانیت دی خاطر میرے ابیرہ مکہ چھڑیا، اللہ دی توحید دی خاطر بیٹی دا حمل ضائع ہویا، اللہ دی توحید دی خاطر میرے ابیرہ حضرت ابو بکر صدیق تے ظلم ہویا، اللہ دی وحدانیت
نیت دی خاطر حضرت ابو ذر غفاری نو مکے دے چوک دے اندر ماریا گیا اللہ دی وحدانیت دی خاطر حضرت خبیب نو سولی تے لٹکایا گیا اللہ دی وحدانیت دی خاطر میرے امیرہ حضرت بلال نو والد کولیا تے لٹایا گیا اللہ دی وحدانیت دی خاطر میرے امیرہ ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالموں تمہارا غلط ہے خیال میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے میرے امیرہ اسے توحید دی خاطر حضرت بلال نو بالد کولیاں تے لٹایا گیا اسے توحید دی خاطر حضرت اماں دی سمیہ دے جسم دے دو ٹکرے کر دیتے گئے نے اسے توحید دی خاطر کتے صحابہ جنگاں دے اندر شہید ہوئے نے جنگ صفین کیوں ہوئی ہے توحید دی خاطر جنگ بدر کیوں ہوئی ہے توحید دی خاطر جنگ خندق کیوں ہوئی ہے توحید دی خاطر میرے امیرہ توحید والا جڑا مسئلہ وینا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا بیٹا کہندا ہے آندا بابا جی جدوں تواڈے تے ساڈے درمیان دے اندر کافراں دے تے مسلماناں دے درمیان دے اندر جڑی جنگ ہوئی ہے نا میں کافراں دے نال سا دو مرتبہ تسی میری تلوار دے نیچے آئے ہو بابا میں تواڈے تے تلوار نہیں چلائی اپنا باپ سمجھ کے میں معاف کر دیتا وے عبد الرحمن نام حضرت ابو بکر دا بیٹا تے میرے پیغمبر دا غلام بولے آوے سیدہ عائشہ دے گھر تے میرے باقا علیہ السلام دا دماد میرے پیغمبر علیہ السلام دا سسر بولے آؤ امی عائشہ دا بابا بولے آؤ فرمان دے نے پتر تو منو باپ سمجھ کے معاف کر دیتا وے والذی نفسی بیادی میں اللہ دی قسم اٹھا کے آنا ماؤ اگر تو میرے ایک دفعہ میری تلوار دے نیچے آ جانا میں بیٹا سمجھ کے معاف نہیں سی کرنا میں مشرک سمجھ کے تیری گردن تان تو جدا کر کے رکھ دینی سی میرے امیرہ مشرک بندہ اللہ دا بھی باغی میرے امیرہ میرے مصطفیٰ نو میں پسند کوئی نہیں اللہ دا شریک ٹھہران والا حضرت حکیم لقمان نصیحت کر دیا پہلی نصیحت بیٹا فرمایا داتا ایک ہی خدا ایک ہی میرے امیرہ ساڈا بھی ایمان ہوئی کہ ساڈا داتا کون ہے اللہ دی ذات محبت دیاں بولیاں بول جاؤ ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور جنس کے در سے جو مانگو ملے گا وہی اور جن کے در سے جو مانگو ملے گا وہی کیوں سب کہا جت روا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اور جن کے کہنے سے باب بہشت کھلے اور جن کے کہنے سے باب بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے ہمارا داتا
خدا اور کیا چاہیے او جس کا ثانی نہ رب نے پیدا کیا او جس کا ثانی نہ رب نے پیدا کیا وہ محبوب خدا وہ محبوب خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے چاند ٹکرے ہوا آیا شجر ٹر کے چاند ٹکرے ہوا آیا ٹر کے شجر ان کا چہرہ بدوہا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے داتا کون ہے اللہ دی ذات ہے حضرات دنیا کائنات دے اندر سارا بندہ دنیا دے اندر انسان ہون دے ناتے گناہ ہو جاندے نے فرمایا ہزاراں لکھاں کروڑاں گناہ لے کے میرے در تے آ میں معاف کر دیواں گا لیکن شرک لے کے میرے در تے نہیں ہونا فرمایا ان الشرک لظلم عظیم شرک بہت بڑا ظلم عظیم ہے حضرات شرک کرنے والا بندہ ایک بادشاہ دا دربار ہے انہاں دا اصول ہے کہ ساڈے دربار دے وچوں جڑا بھی راستے چوں گزرے گا جا مکھی مار کے کوئی چیز دا چڑھاوا چڑھائے گا یا او دی گردن دم تو جدا کر دیا جے دو نوجوان نکلے نے انہاں کہیا یا چڑھاوا چڑھاؤ یا مرن واسطے تیار ہو جاؤ ایک کہنے لگا اندر چڑھاوا چڑھان تو بغیر گزارا نہیں انہاں کیا نہیں گزارا ایک موحد سی ایک مشرک سی انہیں جلدی نال مکھی مار کے چڑھاوا چڑھایا گزریا ٹھیڈا لگا مر گیا دوسرا بندہ اڑ گیا اندر میں اللہ دے نال شرک کر سکدا نہیں کرنا انہاں کیا مرن واسطے تیار ہو جا انہاں گردن رکھ کے ایدی گردن تن تو جدا کیتی ہے اللہ دا قرآن بولیا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ فرمایا اللہ دی توحید دی خاطر میری ربوبیت دی خاطر مشرک نہ ہوویں تیرا خون دا قطرہ زمین تے باچو گرے گا میں تیرے استقبال دے اندر جنت دے 8 دروازے کھول دے مانگا فرمایا نبی پاک فرمان دینے فرمایا جڑا بندہ پہلے گزریا مر گیا اللہ دی جہنم اندر چلا گیا جنہیں شرک نہ کیتا فرمایا کہ انہیں اپنی گردن دا نظرانہ پیش کیتا اللہ پاک نے وہ دی استقبال دے اندر جنت دے 8 دروازے کھول دیتے نے حضرات بندہ مردہ مر جائے لیکن اللہ دے نال شرک کرنا نہیں کرنا توجہ کرنا درا عزیزان نے من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا پہلا حق کیے فرمایا ان الشرک لظلم عظیم میرے ابیرا فرمایا شرک بہت بڑا ظلم عظیم ہے پہلی نصیحت حضرت حکیم لقمان دی میرے ابیرا دوجی نصیحت کیے توجہ کرنا درا فرمایا میرے بیٹا جو کچھ زمین آسمان دے اندر میرے ابیرا رب دا قرآن بولیا خالق کائنات نے اعلان فرمایا فرمایا توجہ کرنا درا اللہ دے قرآن دیاں بولیاں وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِهِ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا فرمایا اے میرے بیٹا جو زمین دے اندر اور جو آسمان دے اندر انہاں دا علم رکھن والا کائنات دا بادشاہ اللہ ہے میرے امیرہ توجہ کرنا دلاؤ جو کچھ زمین و آسمان دے اندر ایدی قدرت دا مالک اللہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا زمین دے اندر سمندر دے اندر بہت زیادہ مخلوقاں اللہ دی عبادت کرنے والیاں
نے تے جگاں دے پیر فرماندے نے آسمان دا علم بھی رکھن والا اللہ وے نبی پاک فرماندے نے میں معراج دی رات آسمان تے گیا نا تے جدوں مینوں جبریل نے جتھے مینوں چھڈیا سی نا میرے امیرا کلمہ دی آواز آ رہی سی میرے امیرا کلم چلن دیاں آوازاں آ رہیاں سن میرے امیرا توجہ کرنا ذرا کلمہ چل رہیاں سن نبی پاک فرماندے نے او لوح محفوظ توجہ میرے ول کرے آج فرمایا او لوح محفوظ جتھے اللہ پاک انساناں دیاں تقدیراں لکھیا کر دے نے اللہ پاک کسے دی زندگی دا فیصلہ ہو رہا کسے دی موت دا فیصلہ ہو رہا وے کسے دی قسمت دا فیصلہ ہو رہا وے فرمایا میں کلمہ دیاں آوازاں سنیاں نے میرے امیر زمین نام دا مالک آسمان نام دا مالک اللہ وے میرے امیر جو ساڈے معاشرے دے اندر اللہ دا کھا کے اللہ دی زمین تے گناہ کرنے والے نو اینا پتہ نہیں چھپ کے گناہ کرنے والے نو علم کوئی نہیں جدوں کوئی نہیں ویندا کائنات دا اللہ تے ویکھ رہا وے میرے امیر جو کچھ زمین دے اندر او دیتے بھی اللہ دی نظر جو کچھ آسمان نام دے اوپر اوتھے بھی اللہ دی نظر میرے امیر آج اللہ دی زمین تے گناہ کر دیاں ڈردا نہیں کہ دنیا والے نہ ویکھ لون چھپ کے شراب پیندا رہیا چھپ کے زنا کردا رہیا چھپ کے برائیاں کردا رہیا میرے امیر حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا بندے آپ جے گناہ کرنا ہی نہ اللہ دی زمین دے تے جے تو گناہ نہیں چھڑ سکدا جے تو شراب نہیں چھڑ سکدا جے تو غیر محرم نہ گلاں کرنیاں نہیں چھڑ سکدا اللہ دی زمین تے فساد کرنا نہیں چھڑ سکدا اللہ دی زمین تے گناہ کرنا نہیں چھڑ سکدا فرمایا جا نکل جاؤ لے جا اپنیاں شراباں تے لے جا اپنے گناہ جا زمین دی اس تہہ دے اندر جا کے گناہ کرنا جتھے تینوں آسمان نام دا مالک ویندا نہ ہوئے جے تو گناہ نہیں چھڑ سکدا اللہ دی زمین چھڑ دے میرے امیرا بندہ گناہ کردا زمین تے جتنا مرضی دور لوے ایدی سانس تے مک سکدی ہے ایدی زندگی تے مک سکدی ہے میرے امیرا اس بادشاہ دی زمین ختم نہیں ہو سکدی جڑی اللہ نے 7 دناں دے اندر جس زمین آسمان نو بنایا وے فرمایا میرے بیٹا اے سب چیز دا علم اللہ رکھن والا وے زمین و آسمان دا علم اللہ دی ذات دے کولوں وے میرے امیرا تیسری وصیت توجہ کرنا ذرا حضرت لقمان اپنے بیٹے نو تیجی وصیت کر رہے نے فرمایا اے میرے بیٹا یا بنیا اقیم الصلاۃ وامر بالمعروف وانہا عن المنکر میرے امیرا فرمایا واصبر علی ما اصابک ان ذلک من عزم الامور میرے امیرا فرمایا بیٹا جتھے شرک نہیں کرنا جتھے اللہ تے یقین رکھنا اللہ تے علم تے تیسری نصیحت وے بیٹا دنیا دے اندر رہ کے نماز نو ضائع نہیں کرنا میرے امیرا میرے بیٹا نماز نو نہیں چھوڑنا میرے امیرا میرے پیغمبر علیہ السلام جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے میرے امیرا آخری ویلا وے صحابہ کرام کھڑے نے نا تے میرے آقا علیہ السلام نا جدو آخری ویلے آخری نماز پڑھن واسطے مسجد نبوی اندر آئے نے سجے پاسے حضرت عباس رضی اللہ تعالی عنہ موجود نے خبے پاسے میرے پیغمبر دا دماد حضرت مولا علی المرتضی موجود نے میرے آقا نے نہ دے کندیاں تے ہاتھ رکھے آوے میرے امیرہ تے میرے پیغمبر علیہ السلام دے پاؤں مبارک زمین نال کسیٹ دے ہوئے جا رہے نے میرے نبی نے آخری نماز پڑھ کے سبق دیتا وینا کہ بیماری دی حالت دے اندر میرے امیرہ جڑا عام بندہ ہوندہ وینا انہوں بخار کم ہوندہ نبیانوں بخار زیادہ ہویا کردہ وے میرے پیغمبر علیہ السلام نے ایسا حالت دے اندر آخری نماز پڑھ کے اپنی امت نو دس دیتا وے کہ
بندے دی ساں رک جاوے تے نماز چھوڑ سکدا وے اگر زندگی دے اندر اگر بدن دے اندر جان موجود ہے سانس موجود ہے بندہ نماز نہیں چھوڑ سکدا میرے امیرا میرے پیغمبر آخری ویلے کی کہندے رہے نے فرمایا اے میری عائشہ میرے صحابہ نو کہہ دیا جے اقیم الصلاۃ الصلاۃ اقیم الصلاۃ اقیم الصلاۃ نماز نو ضائع نہ کریا جے نماز ضائع نہ کریا جے میرے امیرا فرمایا ایک نماز ضائع نہ کریا جے تے اپنے غلاماں نال زیادتی نہ کریا جے میرے امیرا میرے پیغمبر دی بھی ایہو نصیحت حضرت لقمان نے تیسری نصیحت اپنے بیٹے نو کی تھی بیٹا نماز ضائع نہ کرنا نماز نہ چھوڑنا میرے امیرا جڑی پنجویں نصیحت چوتھی وصیت توجہ کرنا ذرا فرمایا اے میرے بیٹا توجہ کرنا ذرا فرمایا چھوٹا نیکی چھوٹی سمجھ کے چھوڑنی نہیں بڑا گناہ سمجھ کے کرنا نہیں میرے امیرا چھوٹی جی نیکی بھی ہوئے میرے بیٹا نیکی ضرور کرنی ہے نا لوگاں نو برائی تو روکنا میں برانو لوگاں نو اچھائی دی طرف لے کے آنا میں میرے امیرا مرکز ام القرآ دے اندر آنے والو میں تھے ایک پیغام دینا چاہن آج کل بڑا اسٹیٹس دا دور چل رہا ہے واٹس ایپ تے بھی اسٹیٹس لگ رہے نے میرے امیرا میں دیکھیا کئی ایسے مذہبی لوگ نے جنہاں نے اپنے موبائل دے اسٹیٹس تے میرے امیرا کسے نے ہیران جے دے گانے لگائے ہوئے نے کئی گانے تے ٹک ٹوک دے ذریعے میرے امیرا گندیاں آوازاں نالے خود سن داوے نالے لوگاں تک پہنچا رہے آوے میرے امیرا حکیم لقمان فرمان دینے فرمایا بیٹا نیکی دی دعوت دینی ہے ایمان والا بندہ ہی ہوئے رب دا قرآن بولے آؤ سورت توبہ میں 71 نمبر آیت سورت توبہ دی اللہ پاک دا قرآن بولے آکھے آؤ فرمایا یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرہم اللہ ان اللہ عزیز حکیم فرمایا بیٹا جڑے نیک لوگ اللہ والے لوگ ہویا کر دینے اے دے نیکی دی دعوت دین دینے برائی دے کماں تو روکیا کر دینے نماز تو نہیں روک دے نماز دی دعوت دین دینے میرے امیرا زکاة بھی ادا کر دینے اللہ والے اللہ تے او دے رسول دی پیروی کر دینے اللہ والے میرے امیرا اے تے اللہ والے آمدہ شعبہ نیکی دی دعوت دینا تے نیکی پھلانا نیک بنو تے نیکی پھیلاؤ میرے امیرا حکیم لقمان فرمان دینے فرمایا بیٹا کوئی چھوٹی جی نیکی دی گل اگر تواڈے تک پہنچی ہے اگے بھی دس دیو اگے بھی نیکی پھیلا دینا میرے امیرا فرمایا کوئی تواڈے سامنے برائی کر رہے آوے تواڈے سامنے گناہ کر رہے انہوں گناہ تو روکے آرے میرے امیرا آج گناہ سریعام ہو رہے آوے آج برائی سریعام ہو رہی ہے سٹیٹس دے دریئے میرے امیرا غیر محرم عورتاں دے پیچھے سونگ لگ گئے آپ بھی سن رہے آوے سونگ اگے بھی پہنچا رہے آوے میرے امیرا تیری وجہ تو 1000 بندے دی نظر پہ جاوے گی تیری وجہ تو 100 بندے دی نظر پہ جاوے گی میرے امیرا انہیں اگر تیرا سٹیٹس ویکھیا ہوئے گا اللہ تینوں برابر دا گناہاں دے اندر شریک ٹھہرا دے گا میرے امیرا سوشل میڈیا دا استعمال کرنا اے نجائز نہیں جائز اے دے اوپر قرآن دی تلاوت لگایا کر اے دے اوپر صحابہ دے کول لگایا کر اے دے سٹیٹس دی اوپر میرے پیغمبر علیہ السلام دیاں حدیثاں لایا کر امی عائشہ دیاں حدیثاں لگایا کر اے سٹیٹس دی اوپر اگر تیرا سٹیٹس لوگ بھی دینے انہوں اچھائی دی دعوت دیا کر انہوں نیکی دی دعوت دیا کر انہوں بلائی دی طرف بلایا کر بہترین دوست ہوئے جڑا اپنے دوست نو نماز دی دعوت دیندہ وے جڑا اچھائی دی طرف بلاندہ وے میرے امیرا گل لمبی نہ ہو جاوے فرمایا نیکی کرنی ہے نیکی دی دعوت دی دینی ہے
اج رواج بدل گیا اسی نال گناہ کرنے ہاں اللہ دی قسم ایسے بد نصیب بندے نے نوجوان ساری رات غیر محرم نہ عورت نہ گل کر کے شراب پی کے زنا کر کے تے پھر خوشی دے نال اپنے یاراں بیلیاں نو بلا کے دسدے نے رات نو میں فلاں کڑی نال گل کیتی ہے فلاں کم کیتا ہے شراب پیتی ہے فلاں مووی ویکھی ہے حضرات بندہ پھر سریام لوگاں دے سامنے آ کے ہسدا نالے گل کردا مرن دا مقام ہے اللہ دیاں نافرمانیاں کنی دیر تک بندہ کر لے گا زندگی دا پتہ کوئی نہیں اپنا موبائل پاک کرو گناہاں تو اپنا سٹیٹس پاک کر کدی کسے غیر محرم دی عورت دی تصویر لگا کے پیچھے مجرا لگا کے کسے وال سینڈ کرے گا کل قیامت والے دن جتھے او ویکھن والا جہنم اندر جائے گا اللہ بھی تینوں پٹھیاں کر کے جہنم دا بالن بنا دے گا فرمایا نیکی خود بھی کرنی ہے نیکی دی دعوت بھی دینی ہے تواڈے جو کامیاب ہوئی بندہ ہے رب دا قرآن ہے فرمایا جڑا ایمان والا بندہ ہے نا اللہ دا یار خود بھی نماز پڑھتا ہے اپنے یاراں نو نماز دی دعوت دیندا ہے خود زکات ادا کردا ہے اپنے یاراں نو زکات دین دی تلقین کردا ہے خود بھی تہجد پڑھدا ہے اپنے یاراں نو تہجد دی دعوت دیندا ہے بہترین یار ہووے او بد نصیب بندہ ہے جڑا اپنے یار دی خاطر اللہ دے احکامات نو چھڑ دیندا ہے گناہ تے مجبور ہو جاندا ہے جڑا دوجا گناہ کر رہا ہے او دے نال مل کے گناہ کردا ہے فرمایا دنیا دے بد بنصیب انسان نے دنیا تے جے خود بھی نیکی نہیں کرنے لوگاں نو بھی روک دے نے نیکی کرن تو توجہ کرنا عزیزان نے من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا ذرا میرے امیرا حضرت حکیم لقمان 6ویں نصیحت اپنے بیٹے نو سامنے بٹھایا تے پتہ کیا دے نے اللہ دے قرآن نے نقشہ کھچیا وے میرے امیرا فرمایا بیٹا ببسین الانسان بوالدیہ حملتہ امہ وہنن علی وہن وفصالہ فی آمین انشکر لی ولی والدیک الی المصیر فرمایا اے میرے بیٹا ماں باپ دا ادب کرنا والدین دا احترام کرنا میں اے میرے امیرا جدے ماں باپ دنیا تے ناراض آسمان دا رب بھی ناراض جدے دنیا تے آپ ناراض او دے تے کائنات دا رب بھی ناراض اے میرے امیرا جس طرح توحید دا مسئلہ بڑا اہم ہے اس طرح اللہ دی وحدانیت دا مسئلہ بڑا اہم ہے اسی طرح ماں باپ دی خدمت والا مسئلہ بڑا اہم ہے میرے امیرا دنیا کائنات دے اندر سارے رشتیاں دے اندروں ماں باپ دا رشتہ اعلیٰ ہے ماں باپ دا رشتہ افضل ہے میرے پیغمبر فرمان دے نے جس طرح اللہ پاک دی توحید نو چھڈیا گزارا کوئی نہیں اسی طرح ماں باپ نو چھڈیا گزارا کوئی نہیں ماں باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے میرے امیرا والدین تیریاں دولتاں دے بھوکے کوئی نہیں ماں باپ تے محبت دے پیاسے نے تیری دولت دے پیاسے نے تیری چاہت دے پیاسے نے میرے امیرا توجہ کرنا ذرا فرمایا جی میں میری توحید نو مننا میں اسی طرح والدین دی عزت کرنی او بے ادبی جے ماں دی کیتی تے کچھ نہیں رہنا تیرے پلے اور رب نے جنت رکھ دیتی ہے ماں دیاں پیراں تھلے میرے امیرا دنیا دے اندر جدے ماں باپ راضی نے کائنات دا رب بھی راضی ہے فرمایا ماں باپ دی خدمت کرنی ہے والدین دا احترام کرنا ہے ماں دے نال محبت کرنی ہے ماں دے نال شفقت تے پیار نال پیش ہونا ہے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما فرمایا لوگوں اپنے والدین دی خدمت کرنا میرے امیرا انہاں دے اگے اوفم ولا تنہرہما وقل لہما قولا کریما
فرمایا انہاں دی عزت دا خیال رکھنا اگر بول لون غصے نال انہاں دے اگے اف بھی نہیں کرنے میرے امیر اللہ پاک دنیا دے جس بندے نے اللہ دی توحید نو چھڈیا جنے شرک کیتا اللہ نے انہوں بھی معاف نہیں کرنا جنہیں والدین نو ستایا اللہ نے انہوں نو بھی معاف نہیں کرنا میرے امیرہ توجہ کرنا درا آخری وصیت حضرت سلیمان حضرت حکیم لقمان فرمان دے نے فرمایا بیٹا 7ویں نصیحت دے فرمایا بصبر علی ما یقولون میرے امیرہ صبر کرنا ہر حال دے اندر اللہ دی رضا تے راضی رہنا میرے امیرہ رب دا قرآن بولے خالق کائنات دا قرآن اعلان کر رہے آوے آکھیا ان اللہ مع الصابرین فرمایا جڑا مشکل حالاتاں دے اندر صبر کردا اللہ صبر کرنے والے دے نال میرے امیرہ حالات جویں دے مرضی آ جاون دکھ بندے دی زندگی اندر آ جاون میرے امیرہ اللہ بیٹیاں ہی بیٹیاں دے دے کدی غم زدہ پریشان نہ ہویا رے میرے امیرہ اللہ کاروبار نہ دے اللہ دے سامنے نہ روئی پریشان نہ ہوئی میرے امیرہ توجہ کرنا درا ہجے میں ہون فیصلہ باد دے اندر جدو آیا ہوں میرے امیرہ ساڑھے پائی نے بیا محمد رضوان صاحب توجہ کرنا درا میں فیصلہ باد دے اندر داخل ہویا نا میں بنو انعام صاحب دس دینے اندر کاری صاحب رات آج 4 دن بعد میاں محمد رضوان صاحب ہاسپٹلوں واپس آئے نے میرے امیرہ جدو میں کر دے اندر جمعے تو پہلے انہوں دا پتہ لین واسطے گیا اللہ ذوالجلال دی قسم دروازہ کھڑکایا تے اوپروں آئے نے موبائل تے تقریر لائیے صبر دے موضوع تے میرے امیرہ میں پسرور دے اندر بیان کیتا ازمائشاں تے صبر کرنا استقامت اختیار کرنا پریشان نہ ہونا اندر کاری صاحب اسی بیٹھے صاحب جمعے تو پہلے ہم دن کاری صاحب جدوں دا میں بیمار ہویا انج لگدا سی جویں گھر آنا نصیب نہیں ہوئے گا اندر کاری صاحب میں ادوں دا تہاڈا اے بیان سن رہا صبر والا بڑا حوصلہ مل جاندا وے ازمائشاں بندے دی زندگی دے اندر آئی جایا کر دیا نے میرے امیرہ اللہ نے مرد بنایا وے کدی غم زدہ تے پریشان نہ ہویا رے میرے امیرہ جدوں بھی حالات جدے آ جاون اللہ دے زیادہ قریب ہو جایا کر اللہ اپنے بندے نو زماندا وے فرمایا جدوں اللہ تھنگیاں دے نے اللہ زمائش کریا کر دے نے جدوں بیماریاں ہوندیاں نے اللہ زمائش کر دے نے میرا بندہ کتے ڈول دا تے نہیں کتے میرا در تے نہیں چھڑ جاؤ میرے امیرہ توجہ جڑا بندہ اللہ دی ازمائش تے پورا اتر جاندا وے اپنی زبان تو کہندا اللہ جس حال دے اندر تو رکھے ہے اللہ میں تیرے تیرا دیا میرے امیرہ اللہ اولاد نہ دے وے تے آکھیا کر اللہ میں تیرے تیرا دیا میرے امیرہ جو آٹا جڑا وے لین دے اندر لگ کے لینا پہ رہا وے کدی شکوا نہ کری اللہ دی ذاتا میرے امیرہ توجہ کرنا درا اج نوجوان نکلے آوے پیران دے اندر جوتی کوئی نے تے آسمان نال چہرہ اٹھایا آندا اللہ سونیا اللہ میں تیری عبادت کرنا اللہ میں اتنا بڑا عالم دین اللہ دنیا عزت کر دیے میرے پیران دے تھلے جوتی کوئی نے تھوڑا جہا اگے گیا تے ویکھیا کیے ایک مزدور اج سڑک تے رولدا ہویا نظر آیا جدے پیر کوئی نہیں تے اللہ دے سامنے ڈگ پیا آندا اللہ سونیا تیرا شکر جے جوتی نہیں تے ٹرن واسطے پیر عطا فرما دیتے نے میرے امیرہ کدی ازمائش شیطان دے بہکاوے اندر نہ آویں کدی ازمائش آوے سمندری دے ہاسپٹلاں دے چکر لاویں میرے امیرہ بڑیاں بڑیاں شاناں والے بڑیاں بڑیاں دولتاں والے شفاواں نو ترس دینے میرے امیرہ کی ملدا جڑا صبر کر دے حکیم لقمان دی گل اندر اے نصیحت اپنے پلے بن کے لے جاویں میرے پیغمبر بیٹھے نے اے کون والا آیا اے کون ہے میرے پیغمبر دے غلاماں دا غلام حضرت ابو طلحہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ
میرے نبی دے کول آئے نے میرے امیر آ کے بیٹھے نے میرے سونے فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالے آنسو بہارے نے نالے آمدے نے اے میرے سونے اج کئی سال گزر گئے میں کر دے اندر زندگی پیا گزارنا وا اللہ دے پیغمبر اللہ پاک نے اولاد والی نعمت تو محروم کر دیتا وے اللہ دے نبی میری اولاد نے میری بیوی ساری ساری رات روندی رہندی ہے میرے امیرا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو کسے دا غم کسے دا دکھ میرے نبی کو برداشت نہیں ہوندا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا میرے امیرا جگاں دے پیر نے ہتھاں نو اٹھایا آکھیا میرے بادشاہ اللہ میں تیرا نبی ہتھاں نو اٹھا رہا اولاد دین والا اللہ تو کلا میں میرے امیرا دنیا والے نے جدوں دا رب دا بوا چھڈے آوے اللہ نے دنیا اندر تھکیاں دے اندر مبتلا کر دیتا وے ہو کے انسان تو تے پل وچ پے گیا چھڈ کے خدا نو تو مویا جو کر رہ گیا او پیدا کیتا جنے اونوں دتا ہی پلا توجہ کرنا ذرا جنے پیدا کیتا اونوں بھول گیا وے میرے امیرا میرے پیغمبر نے اج ہتھاں نو اٹھایا آکھیا میرے بادشاہ ابو طلحہ دی بیوی دی پچھلی رات دے اندر اللہ رحمت کر دے اللہ پچھلی رات دے اندر برکت کر دے اللہ پچھلی رات دے اندر اپنی رحمتاں دا نزول کر دے میرے امیر اللہ نے میرے نبی دی دعا نو قبول فرمایا وے برکت ام القرآن در آنے والو آخری گل میں تیرے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرنا چاہنا وا میرے امیر میرے پیغمبر علیہ السلام دا غلام گیا وے اللہ پاک نے چند دنوں تو بعد اللہ نے امید لگا دیتی ہے اللہ نے آس لگا دیتی ہے میرے امیرا اللہ پاک نے چند مہینے سال گزرے آوے اللہ نے بیٹے جیسی نعمت نال مالا مال کر دیتا وے میں دعا کرنا اللہ میری ایسیاں بہناں فون کر کے روندیاں نے آدیاں نے حضرت جی دعا کرے آرے جے اس سال اللہ نے اولاد نہ دیتی تے میرا خامن کہندا میں تینوں طلاق دے دیواں تینوں میں گھروں کڈ دیواں روندیاں ہوئیاں نظر آوندیاں نے نانا میرا پیر اختیار میرے مالک داوے کسے دی بیٹی نو اولاد دی وجہ تو کرونا کھڑ دینے میرے امیرا مظلوم دی دعا مظلوم دی بد دعا اللہ فوراں قبول کر لیں دینے میرے امیرا اللہ پاک نے چن جیا بیٹا ابو طلحہ نو عطا فرما دیتا وے محبتاں وکھریاں نے نالے پیار وکھرا نالے اپنے بیٹے دا بوسا لیں دینے تے نالے آسماناں دے مالک دا شکریہ ادا کر رہے اللہ بیٹا عطا فرمایا میرے امیرا چند دن گزرے نے حضرت ابو طلحہ دا جڑا بیٹا میرا میرے امیرا عبداللہ نام رکھیا اس پیارے اپنے شہزادے دا جدوں نام رکھیا حضرت عبداللہ تے بیٹا چند دنوں تو بعد بیمار ہو جاندا وے میرے امیرا پتہ ہی نہ جدوں اولاد بیمار ہو جاوے تے ماں باپ نو چین نہیں ہوندا انہاں نو قرار نہیں ہوندا میرے امیرا کتے رب دے سامنے روندے نے کتے ڈاکٹراں دے سامنے روندے نے آندے ویکھو ساڈے لال نو دکھ آیا ساڈے لال نو پریشانی کی بن گئی ہے میرے امیرا توجہ کرنا ذرا ابو طلحہ نے ہتھاں تے اٹھایا اپنے شہزادے نو اٹھایا وے تے رب دے سامنے دعا کر رہے نے اللہ میرے پتر نو شفاواں دے دے میرے امیرا جنوں دن چڑھے آوے نا توجہ کرنا تے حضرت ابو طلحہ فرماندے نے فرمایا ام سلیم اپنی بیوی نو آکھیا میں کاروبار واسطے جا رہا ہاں دعا
کری اللہ تیرے پتر نو شفاواں دے دے میرے امیر ماں باپ روندے رہ جاندے نے جدوں اولاداں بیمار ہو جاندیاں نے میرے امیر ابو طلحہ چلے گئے نے جو ماں نے اپنے لال نو اپنے ہتھاں تے اٹھایا وے کدی لال دیاں اکھیاں بند ہوندیاں نے کدی بیٹے دیاں اکھیاں کھلدیاں نے میرے امیر جدوں بیٹا بیمار ہووے نا ماں باپ دے پیراں تھلوں زمین نکل جاندی ہے رب دے سامنے رو کے کتے ماں کہندی ہے اللہ میرے لال دیاں تکلیفاں مینوں لا دے اللہ میرا پتر کتنی تکلیف اندر ہوئے گا اللہ میرا لال کتنی ازمائش اندر ہوئے گا میرے امیر جو ماں نے سامنے اپنے بیٹے نو لٹایا وے تے مصلی تے رب دے سامنے دعا کر دی رہی ہے اللہ میرے پتر نو شفا دے دے بیٹیاں بیندیاں اے دے لال دی روح پرواز کر جاندی ہے نا ابو طلحہ دا بیٹا فوت ہو جاندا وے میرے امیر ماں نے سامنے ویکھیا جدوں بیٹے دیاں اکھیاں کھلیاں رہ گئیاں نے جدوں بیٹے دیاں اکھاں کھلیاں رہ گئیاں تے ماں کہندی انا للہ و انا الیہ راجعون میرے امیر پچھلے دناں دے اندر جدوں ریلی نکلی کشمیر ریلی دے اندر میرے امیر جنہاں دے جوان فوجی شہید ہوئے نے میرے امیر پرسوں دی گل میں ویکھیا اسے دی بیوی اسے دی ماں ریلی دے اندر روندی ہوئی نظر آ رہی ہے میرے امیر جنہاں دے جوان اس دنیا تو چلے جاندے نے ماں باپ تے بچے روندے رہ جاندے نے لیکن جان والے مڑ کے واپس نہیں آندے میں جمعے دیاں بابرکت کریاں نے میں دعا کرنا اللہ جڑے فوج دے اندر سرحداں تے لڑ رہے نے پاکستان دی خاطر پاکستان دی آن رہ جائے پاکستان دی شان رہ جاوے اللہ انہیں فولا فوجی جواناں دیاں حفاظتاں فرماوے جڑے دنیا تو چلے گئے پاکستان دی خاطر اللہ انہاں دے دراجات بلند فرما دے میرے امیرہ فوج نہ ہوئے تے پاکستان تباہ و برباد ہو جاوے دعا کریا کر اللہ اس دھرتی نو صدا آن رکھے صدا شان رکھے میرے امیرہ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی آنسو بہا رہی ہے نالے رو کے رب دے سامنے دی اللہ انا للہ و انا الیہ راجعون میرے امیر اپنے بیٹے نو پکڑے آوے پچھلے کمرے دے اندر لٹا دین دیئے جدو شام دا بیلا ہویا میرا محلے دارا نو کہندی ہے میرے خامن دے آن دا ٹائم ہو گیا وے میرے خامن رونا دسے آجے کٹھیا ٹوٹیا کم تو واپس آرے آوے میرے امیرہ توجہ کرنا درہو جو بیٹھی ہے اچانک سے اندر خیال آیا جامنہ دلال نے فرمایا جگان دے پیر فرمان دینے جس بیوی نو پتہ لگ جا میرے شوہر دے آن دا ٹائم ہو گیا وے اپنا لباس اچھا پہن لوے اپنے خامد واسطے تیار ہو جاوے میرے امیرہ ایک کمرے دے اندر بیٹے دا لاشا پہ آوے ماں دا دل زخمی ہویا وے ماں دا دل چیریا گیا لیکن نبی دی حدیث تے عمل کی تھا میرے امیرہ اچھا لباس پہنے آوے رات دا بیلا دروازہ کھڑکے آوے دروازہ کھولے آتے ویکھیا حضرت سیدنا ابو طلحہ فرمان دینے فرمایا ام سلیم ایج لگ دے جویں اللہ نے تیرے پتر نو شفاواں دے دتیاں نے میرے امیرہ سیدہ حضرت ام سلیم کہندیاں نے میرے سر تے تاج اللہ نے تواڈے پتر دیاں ساریاں تکلیفاں دور کر دتیاں نے میرے امیرہ رات محبت دے اندر گزر جاندی ہے نا اج تہجد دا ویلا بیوی بھی غسل کر کے آئی ہے خامد بھی غسل کر کے آیا وے حضرات مصلی تے بیٹھ کے نماز ادا کیتی ہے نماز پڑھ دیاں حضرت ام سلیم کہندیاں نے فرمایا میرے سر دے تاج کوئی امانت دے وے اودی امانت دے اندر خیانت کرنی
کرنی چاہیے؟ فرمایا نہیں کرنی چاہیے۔ نبی پاک نے منع فرمایا، فرمایا دل تے ہاتھ رکھ کے سنیا نے جڑا کئی سالاں بعد اللہ نے بیٹا عطا کیتا سی، عبداللہ دنیا تو چلا گیا، حضرات بھاون باپ دیاں اکھاں اندر آنسو برس گئے۔ او جڑا باپ گھاٹا پہ جائے نہ روے، جڑا باپ پریشانی اندر نہ روے، جڑا باپ سفر اندر نہ روے، اولاد دا صدمہ سن کے باپ دیاں چیخاں نکل جاندیاں نے، اولاد دا بہت صدمہ، ماں باپ دے پیراں تھلوں زمین نکل جاندی ہے، اولاد دا بہت صدمہ۔ قاری محمد حنیف ربانی کاموں کی دے اندر پتہ چلیا 8 دناں بعد بیٹے دے نکاح ہونے والا ہے، بیٹی دے بیٹے دی شادی دا ویلا قریب ہے، وفات دی خبر ملی ہے، اسے جگہ تے زمین تے گر گئے۔ اللہ دی قسم ماں باپ نو اگر کوئی گل تکلیف دیندی ہے، اولاد دا صدمہ تکلیف دیندا ہے، اولاد دا رونا تکلیف دیندا ہے، اولاد دا دکھ اندر ہونا تکلیف دیندا ہے۔ جدوں باپ نو پتہ چلیا ہنجو گر گئے، زمین تے ہنجو گرے نے، پریشانی دے عالم اندر میرے پیغمبر دے کول آیا، رو کے اندر سونے جڑا اللہ نے بیٹا عطا کیتا سی تہاڈیاں دعاواں دے نال اللہ نے کل دا واپس بلا لیا۔ میری بیوی نے صبر کیتا، روندی رہی ہے، اپنے بیٹے دا لاشا سامنے رکھ کے اللہ دے پیغمبر میں ہن آخری ویلے اپنے بیٹے دا چہرہ ویکھ کے آیا۔ جدوں معصوم بچہ پیدا ہو جاوے، دنیا تو چلا جاوے، ماں باپ روندے رہ جاندے نے۔ حضرات میں دعا کرنا اللہ جنہاں دے کوئی اولاد نہیں اللہ نیک اولاد دے وے، دتیاں نہیں اللہ لمبی زندگی عطا فرما دے وے۔ بیوی نے صبر کیتا، ابو طلحہ نے صبر کیتا، میرے نبی نے ہتھاں اٹھایا۔ اللہ نے صبر دی وجہ تو ماں دے صبر دی وجہ تو اللہ نے 9 بیٹے عطا فرمائے نے، اللہ نے 9 دے 9 قرآن دے حافظ تے قاری بنا دیتے نے۔ حضرات حالات جویں دے مرضی آ جاون غم زدہ نہیں ہونا، اے اللہ دا نظام ہے، اللہ دی قدرت ہے، اللہ دا مقابلہ نہیں کرنا۔ جس حال اندر اللہ رکھے حضرات اللہ نے جے جسم دے سارے ادا مکمل بنائے نے، رب دا شکر ادا کر، نہیں تے انہاں نو پوچھ جنہاں دیاں اکھاں کوئی نہیں، جنہاں دے ہاتھ کوئی نہیں، جنہاں دے پیر کوئی نہیں، جنہاں دے منہ اندر زبان کوئی نہیں، جنہاں دے جسم اندر جان تے ہے وے رول رول کے اپنی موت دی دعا کر دے نے۔ اللہ نے سب کچھ دیتا ہے، رب دا شکر ادا کریا کر۔ میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرتا ہے اللہ میرے سمیت سانو سارے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات اللہ پاک دی رضا تے راضی رہنا۔ حضرت حکیم لقمان اپنے بیٹے دی جی میں تربیت کی ہے، اپنی اولاد نو سکھایا کر کہ اللہ تو علاوہ مشکل خوشا کوئی نہیں، نماز دا اہتمام کرنا ہے، نیکی دی دعوت دینی ہے، حالاتاں تے صبر کرنا ہے، ماں باپ دا ادب کرنا ہے، تے اللہ پاک دے سامنے آ کے نماز پڑھنی ہے۔ جدو یہ سبق دے گا اللہ راضی ہو جائے گا۔ اللہ کی دعا ہے اللہ جو سنیا سنایا صحیح معنیاں دے اندر سانو عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔